اگر اسی آپس اندر دلوں بھائی بھائی ہوئیے، ایک دوسرے دے عزت دے بھائی وال ہوئیے، ایک دوسرے دے غم دکھ درد دے بھائی وال ہوئیے، اسلام دا اینا گراف نہ گرے، ساڈے مسلک دا اینا گراف نہ گرے، مائنڈ نہ کرنا اسی الجھ گئے رفع الیدین اندر، اسی سمجھ لیا مسلک آمین بالجہر نو، اسی سمجھ لیا مسلک وضع الایدی علی الصدر نو، کوئی شک نہیں رفع الیدین میرے پیغمبر دی سنت ہے، وضع الایدی علی الصدر میرے پیغمبر دی سنت ہے، سینے تے ہاتھ بن پیغمبر دی سنت ہے، پیر نال پیر لگا کے کھڑا ہو میرے پیغمبر دی سنت ہے۔ اچھا یار اپنے چہرے نو موڈ تو پاک رکھنا اے نبی پاک دی سنت نہیں؟ یقین منو جے روحانی طور تے جسمانی طور تے 70 سال دی عمر اندر بھی 25 سال دے 20 سال دے 22 سال دے صحت مند روحانی جسمانی جوان رہنا چاہتے جے نا، اپنی زندگی چوں موڈ کٹ دیو، اللہ تہاڈا دل بھی پاک کر دے گا، زندگی بھی پاک کر دے گا، قبر بھی پاک کر دے گا، اللہ تانوں پاک جنت دا مہمان بنا دے گا۔ بھائیو نا سٹیا سی خوہ اندر یوسف نو، اللہ پاک نے مصر دا تخت عطا کیتا ہے کہ نہیں؟ موڈ بنا کے نہ تو کسی دی عزت چ کمی کر سکنا ہے، نہ تو کسی دے رزق چ کمی کر سکنا ہے، موڈی مزاج ہے، تیرے اندر برود بھرے ہے، دل دے اندر غصہ بھرے ہے، بھائی تو اپنی خوشیاں دا آپ قاتل ہے۔ تے تنقید کر کے، حکومت تے تنقید کر کے، امریکہ تے تنقید کر کے لڑنے دھرنے مرنے چھوڑ، اپنا وقت برباد نہ کر، اس نسل دا وقت برباد نہ کر۔ عجیب بات ہے، موڈ کے دے نال ہے؟ ماں نال جیسے پیٹ اندر 9 مہینے رہا ہے، ایڈا دل دا گندا ہے، ٹھڈو پلید ہے، دل دی اندر اتنی سختی ہے، اس ماں دے نال موڈ تے کئی مہینے گزر گئے۔ والدہ نے دوائی لیانی سی، توجہ فرمانا، بیٹے نے آخیا بیٹا دوائی لین جانا ہے، پہلے تو 3-4 دن انہیں گل نہیں سنی، ایک دن انہیں کہا جی میں لیا دینا، ماں نے برقع وغیرہ پایا، تو جدوں دروازے دے قریب جان لگی نا، قضائے حاجت ہوئی، واش روم اندر چلی گئی، باہر آئی دروازے تے کھلوتی رہی، تے بیٹا نہ دروازے تے کھڑا نہیں سی، واپس آ گئی برقع اتاریا، شام نو گھر آیا تے ماں کہنے لگی پتر میں دروازے تے کھلوتی رہی تو کتنے تھا؟ وہ کہتا اماں میں اتنے 2-3 منٹ تیرا انتظار کیتا، میں تیرا نوکر ہاں کہ شام تک اتنے کھلوتا رہا۔ پتر تو نوکری کرے گا تینوں جگ دے دھکے پہن گے، اس ماں دے دل نو ٹھیس پہنچائی رو تینوں جگ دے دھکے پہن گے، کوئی دنیا دی طاقت تینوں دھکیاں تو نہیں بچا سکتی۔ ضلع شیخپور دے علاقے چ میں ایک دفعہ درس دین گیا، داڑھی دے اندر چاندنی، موڈ دی گل پیا کرنا، یار اس موڈ نے بڑا بیڑا غرق کیتا ہے، صحت برباد کر دیتی، مینوں دسو موڈی بندہ نماز کی پڑھے گا؟ چند دن پہلے جمعے دی نماز مسجد چ پڑھی تے حضرت قاری صاحب نا بڑا سوہنا پڑھتے ہیں، انہوں نے پہلے سورہ سجدہ پڑھی، پھر انہوں نے دوسرے کے سورہ دہر پڑھی، تے نماز پڑھن تو بعد میں ایک نمازی دا بڑا منہ سجیا، میں کہا تینوں کیوں موڈ بنائے؟ اندر لے قاری تے آپ ویلے نے پوری سورت پڑھ دیتی ہے، ایسا والی گل نہیں جی یار بھائیو، داڑھی دے اندر چاندنی تے بزرگ مینوں پتا کی کہنے لگا، تے مارداری کر کے میں اٹھ کے چلا تو مینوں بزرگ آندے نے شاید میرے پتر نے نا 2 مہینے ہو گئے نے میرے نال موڈ بنایا تے مینوں بلاندا نہیں، چلو قاری صاحب آئے ہو تے بہانے نال میری پتر نال صلح ہی کرا دے۔ تے میں انہوں کئی دفعہ آخیا پتر جب میرے کو کوئی واਧਾ گھاٹا ہویا تو میں تیرا ابا تیرے کو معافی منگ لینا، پتر میرے نال موڈ نہ بنایا کر، بڑھاپے چ میرے کو تیرا موڈ نہیں ویکھیا جاندا، اور بدبختہ اس باپ نو موڈ وکھانا جڑا تیرے چہرے دی مسکراہٹ دیکھ لوے تے انہوں زندگی بھر دے دکھ بھول جاندے نے، بیماریاں بھول جاندیاں نے۔ تیرے موڈ رہ گئے نے سکیاں بھیناں واسطے، کمزور بھیناں واسطے، تیرے موڈ رہ گئے نے عائزہ و اقربا واسطے۔ موڈی بندہ اپنی خوشیاں دا قاتل، موڈی بندہ اپنے دل دے اندر برود رکھنے والا، بغض رکھنے والا، غصہ رکھنے والا، خود اپنی خوشیاں دا قاتل۔ اچھا اسی سمجھنے ہیں یہ پتہ نہیں معمولی کیس ہے، حضرت لقمان علیہ السلام نے اپنے بیٹے نو سب تو پہلے نا 2 چیزاں تو منع کیتا ہے، یا بنی لا تشرک باللہ ان الشرک لظلم عظیم، اے میرے بیٹے اللہ پاک دے نال شرک نہیں کرنا، لا تشرک باللہ، درباراں دی پوجا نہیں کرنی، چھلے کڑے دھاگے نہیں پھیرنے، غیر اللہ دے نام دی نظر و نیاز نہیں دینی، غیر اللہ دے در تے جا کے نہیں جھکنا، ان الشرک لظلم عظیم، اے میرے بیٹے شرک تے بہت بڑا ظلم ہے، شرک تے بہت بڑی زیادتی ہے، نال شرک تو بعد فرمایا ولا تشعر خدک للناس ولا تمشي في الارض مرحا ان اللہ لا يحب
كل مختال فخور واقصد في مشيك واغضض من صوتك إن أنكر الأصوات لصوت الحمير. میرے بیٹا اللہ نہ شرک نہیں کرنا تے اللہ دی مخلوق نو متھے دے وٹ نہیں بکھانے، اللہ دی مخلوق نو موڈ نہیں بکھانا. آؤ لوگوں میں تطہیرِ قلب دے واسطے جڑی پہلی گل بیان کر رہا ہاں، اوے موڈ دے بہانے نہ لبیا کر، ناراضگی دے بہانے نہ لبیا کر. اللہ دی قسم جے بہانے لبنے نہیں تے معاف کرن دے بہانے لبیا کر، درگزری دے بہانے لبیا کر. کتے کوئی غلط فہمی ہو جائے تے اپنے دل نو پاک دے صاف کریا کر. نبی علیہ السلام نے فرمایا ہے سوموار والے دن نہ مایا مال تے جمعرات والے دن نیک اعمال اللہ پاک دی بارگاہ اندر پیش ہو جاندے نے. جڑا موڈی بندہ ہے، جدے دل اندر برود ہے، جدے دل اندر غصہ ہے، جدے دل اندر نفرتاں نے، جس بندے دے دل اندر کینہ ہے، فرمایا اللہ پاک دے اعمال نو قبول نہیں کردے بلکہ مؤخر کر دیندے نے. والکاظمین الغیظ والعافین عن الناس واللہ یحب المحسنین. اللہ وہ پیار کرتا ہے جیڑا زور ویلے موڈ بنیا ہے تے اصل ویلے چہرہ چمک گیا ہے، اصل ویلے موڈ بنیا ہے مگر ویلے دا دل پاک صاف ہو گیا ہے، چہرہ چمک گیا ہے. آؤ لوگوں اس موڈ نے ساڈے مسلک دا نقصان کیتا جے، گھراں دا نقصان کیتا جے، خوشیاں دا نقصان کیتا جے. میں بڑی معذرت تے بڑی محبت دے نال ایک سوال کرنا چاہنا. مینوں نہیں پتا تواڈے کھبے پیچھے کوئی مسیحی رہندے نے کہ نہیں رہندے، عیسائی رہندے نے کہ نہیں رہندے، لیکن امان در نہ سوچو ہاں فیصلہ آباد اندر کنے کے عیسائی ساڈا مسلمانوں دا سلوک ویکھ کے، پیار ویکھ کے، محبت ویکھ کے کنے کے عیسائی مسلمان ہوئے نے. میرے پیارے بھائیو، جس بندے دا مزاج موڈی ہے، جس بندے دے دل اندر برود ہے، جس بندے دے دل اندر بغض ہے، جس بندے دے دل اندر کہرے بہانے لبدا موڈ دا، دنیا بھی برباد آخرت بھی برباد. اپنے دل نو پاک صاف رکھیا کر، درگزری کریا کر، معافی دے بہانے تلاش کریا کر. اپنی جسمانی روحانی صحت دا تو خود قاتل ہے. خوش رہو، خوشیاں تقسیم کرو، لوگاں دا بھلا کرو، لوگاں دا فائدہ کرو، لوگاں دے احسان کرو، لوگاں دے بارے دلہ دے اندر انقباض رکھنا، اپنے چہرے تے موڈ رکھنا، دل دے اندر خید و غضب پالنا، دنیا دی بھی بربادی آخرت دی بھی بربادی. پھر میں اکثر معاملات دیکھے نے، جھگڑے ویکھے نے، لڑائیاں ویکھیاں نے، اے موڈی کیسز ویکھے نے، ساری بنیاد غلط فہمی تے. بڑا معروف واقعہ میں کئی دفعہ بیان کیتا ہے، خطبہ ساتھی بھی اگے واقعہ بیان کرتے ہیں. حضرت صاحب نے افطاری تے سدیا، افطاری کرائی، حضرت صاحب چلے گئے تے ساری زندگی حضرت صاحب دے نال نے موڈ بنا کے رکھیا ہے. تے الزام کی لایا جی انہیں نہ ساڈے پاؤنڈ اٹھائے نے، ساڈے نہ پیسے اٹھائے نے تے انہوں نے انج نہیں کرنا چاہیے. خیر اگلا رمضان آ گیا، گھر دی نے آخیا کرما لیو افطاری کراؤندے ہو، اللہ واسطے دی افطاری کراؤ. چلو جی انہوں نے کوئی پاؤنڈ چکے بھی نہیں، کوئی ضرورت ہوئے گی تسی گل نوں چھڈ دیو. خیر حضرت نوں بلایا، افطاری ہوئی، گلاں باتاں ہون لگ پیاں تے گھر والا جنے موڈ بنایا سی نا حضرت صاحب نال، قاری صاحب نال، پتہ کی کہندا ہے؟ کہن لگا حضرت جی تے تانوں پیسے چاہیے سی تے انج ساڈے کولوں منگ لیندے، تسی اس طرح پاؤنڈ چکے نے تے چنگا نہیں کیتا. انا للہ و انا الیہ راجعون، انا للہ و انا الیہ راجعون، انا للہ و انا الیہ راجعون. اکھاں چ آنسو آ گیا، میرا ویکھو اکھاں چ آنسو آ گیا. کہنے لگے انا للہ و انا الیہ راجعون. تے وہ افطاری کرانے والا میزبان آندا حضرت جی کیوں ایڈے پریشان ہوندے ہو؟ کوئی نہیں، میں انشاءاللہ کسی نال گل بھی نہیں کردا، تہاڈا حاضری اور نہیں کردا، پرندہ یہو جہا کم نہ کریو. وہ کہنے لگے کملیا میں اس گل تو انا للہ نہیں پیا پڑھدا کہ میں تیرے پاؤ چکے نے، میں تیرے پیسے چکے نے. انا للہ میں اس گل تو پیا پڑھنا. آ ویکھنا اے ٹیبل پیا ہے، آ ٹیبل تے قرآن پیا ہے تے پاؤنڈ باہر پے سن، میں چک کے گتا چک کے تے قرآن دے اندر رکھ دیتے کتے اڑ نہ جان، نیچے نہ گر جان. تے میں انا للہ اس گل تو پیا پڑھنا. سال ہو گیا ایتھے قرآن پڑھیا پیا ہے، قرآن اس میز سے پیا ہے. اور بدبختو سارا سال تسی قرآن پاک نو ہاتھ بھی نہیں لایا. کاری نے سارا سال موڈ بنایا، حضرت صاحب نے سارا سال موڈ بنایا تے کرتوت نے سارا سال قرآن پاک نو ہاتھ نہیں لایا. یاد رکھنا سچ چک دے باسیو، یاد رکھنا نہ جانے زندگی وفا کرے نہ کرے، قرآن پاک دا ترجمہ پڑھیا کرو. اے موڈی مزاج دا سب نالوں بڑا علاج دے تطہیر قلب جے قرآن دا ترجمہ. اپنے پانجیاں نو حفظ کلاس اندر داخل کراؤ، پتیجیاں نو داخل کراؤ، خود قرآن اندر بیٹھو، نافلہ پڑھو، ترجمہ پڑھو. اے قرآن جڑا دل دی میل کچیل تو ہوندا ہے.
लो जी, पहली गल मुकम्मल हो गई, हुण दूसरी सुन लो। सब तो पहली गल मैं बयान की है कि इंशाअल्लाह मूड बनाने दे बहाने लभने। हौली बोल दियो, किते मेरे नाल नहीं मूड बना। मिल के बोलो इंशाअल्लाह, अज तो बाद मूड बनाना नहीं। बोलते नहीं जी, जे बनाना जे तो मसीते बैठे हो। ਤੁਹਾਨੂੰ ਕੋਈ ਕਵੇ ਨਾ ਓਏ ਮੈਂ ਤੇਰੀ ਇੰਨੀ ਕਰ ਛੱਡੀ ਹੈ ਭਾ ਤੂੰ ਮੂਡ ਹੀ ਨਹੀਂ ਬਣਾਇਆ, ਤੂੰ ਕਹਿੰਦਾ ਮਸੀਤੇ ਬਹਿ ਕੇ ਵਾਦਾ ਕਰ। ਯਾਰ ਸਿਹਤ ਦਾ ਬੇੜਾ ਕਰ। ਮੈਂ ਹੈਰਾਨ ਹਾਂ ਕਿ ਮੂਡੀ ਬੰਦਾ ਨਮਾਜ਼ ਕਿਵੇਂ ਪੜ੍ਹਦਾ ਹੈ ਯਾਰ, ਮੂਡੀ ਬੰਦਾ ਤਹੱਜੁਦ ਕਿਵੇਂ ਪੜ੍ਹਦਾ ਹੈ, ਸਜਦੇ ਅੰਦਰ ਕਿਵੇਂ ਰੋਂਦਾ ਹੈ, ਜਿਹਦੇ ਦਿਮਾਗ ਅੰਦਰ ਬਰੂਦ, ਸੀਨੇ ਅੰਦਰ ਬਰੂਦ, ਦਿਲ ਅੰਦਰ ਬਰੂਦ, ਸੋਚ ਅੰਦਰ ਬਰੂਦ। ਦੱਸੋ ਰੱਬ ਸਾਹਮਣੇ ਕਿਵੇਂ ਆਂਸੂ ਬਹਾਏਗਾ, ਆਪਣੇ ਰੱਬ ਸਾਹਮਣੇ ਕਿਵੇਂ ਕਿਆਮ ਕਰੇਗਾ। मुड्डी बंदा गीबत भी करता है, मुड्डी बंदा मुनाफकत भी करता है, मुड्डी बंदा किरदार कुशी भी करता है। हर अखलाकी बुराई उस इंसान अंदर है जिन्हों गल गल ते मूड बनाने की आदत है। यार बीवी को गलती हो गई है, भैन को गलती हो गई है, भरा को गलती हो गई है, दर वट जमाना कट भले दिन। व इबादुर रहमानिल्लज़ीना यमशूना अलल अर्ज़ि हौना वइज़ा ख़ातबहुमुल जाहिलून क़ालू सलामा। ये नहीं है कालू मूडा जाहिलां दे नाल टकरा। मैं देखिया खुदा दी कसम कई लोग अपने स्टेटस का ख्याल भी नहीं करते। यार मैं हाजी बंदा, नमाजी बंदा, दीन वाला बंदा, मस्जिद वाला बंदा, मैं मदरसे वाला बंदा, रब वाला बंदा। एक जाहिल बंदे दे नाल इन्हें धमक्का लाया, जाहिल दे नाल मूड बना के बैठा है। कालू सलामा, खली वली करो, सैड ते करो, दुआ करो यार अल्लाह तेरा भी भला करे। ते अल्लाह हर वेले रिड़कदे ही रहना, पड़ास कढ़दे। मैं दसो कुटिया वटिया बंदा भी कोई मुसलमान है? जानवर वाली जिंदगी। अगर असी आपस अंदर दिलों भाई भाई होइए, एक दूसरे दे इज्जत दे भाईवाल होइए, एक दूसरे दे गम दुख दर्द दे भाईवाल होइए, इस्लाम दा इन्ना गिराफ ना गिरे, साडे मसलक दा इन्ना गिराफ ना गिरे। माइंड ना करना असी उलझ गए रफुल यदैन अंदर। असी समझ लिया मसलक आमीन बिल जहर नू, असी समझ लिया मसलक वज़ुल ऐदी अला सदर नू। कोई शक नहीं रफुल यदैन मेरे पैगंबर दी सुन्नत है, वज़ुल ऐदी अला सदर मेरे पैगंबर दी सुन्नत है, सीने ते हाथ बन पैगंबर दी सुन्नत है, पैर नाल पैर लगा के खड़ा हो मेरे पैगंबर दी सुन्नत है। अच्छा यार अपने चेहरे नू मूड तो पाक रखना ये नबी पाक दी सुन्नत नहीं? भरिया पीता बंदा ते हर वेले मुंह दे 12 ही वजे होने। खुश होया कर यार। अच्छा कई बंदे ना सच्ची गल तुहानू पे दसना, फेसबुक ते हसणगे, चौंकां च हसणगे, घर वड़दे ही बूथा बना लैणगे जिवें बंदा नहीं आया बघियाड़ आ गया। जानवर वाली जिंदगी, जानवर वाली जिंदगी। जरा मुहब्बत ना सारे बोलो हाँ इंशाअल्लाह। ओए मूड बनाने दे बहाने लभने। अज तो बाद मूड बनाना, हाथ खड़ा करो हाँ किने किने नहीं बनाना। मैं नहीं बनाना, अद्धे हाथ नहीं चुके, चुको एक दुआ करा अल्लाह इन्होंने मक्के लै जा। सारे नहीं बोले अल्लाह इन्होंने मदीने लै जा। हाथ थले करो अल्लाह पाक सानू रोशन कुशादा, सानू अल्लाह माफी दे बहाने लभण दी तौफीक अता फरमा दे। फरमाया वल काज़िमीन अल गैज़ वल आफ़ीना अनिन नास वल्लाहु युहिब्बुल मुहसिनीन। शागिर्द ने उस्ताद ना मूड बनाया है, तो जो रखिया जे उस्ताद ने शागिर्द ना मूड बनाया है, बेटे ने बाप ना मूड बनाया है, बाप ने बेटे ना मूड बनाया है। घर बर्बाद हो गया, खानदान बर्बाद हो गया, जमातां बर्बाद हो गई, तंजीमां बर्बाद हो गई। और लोगों अपने सरफ का ख्याल करया करो, अपने रुतबे का ख्याल करया करो। जो किते जहल दे नाल बहस मुबासा कर दियो, मूड नहीं बनाईदा, ये दिल की बहुत बड़ी बीमारी है। फरमाया वयुज़क्कीहिम वयुअल्लिमुहुमुल किताब वल हिकमा व इन कानू मिन क़ब्ल लफी ज़लालिम मुबीन। अल्लाह दे नबी आगे सब तो पहले इंसानां दे मूड ठीक करदे ने ते इंसानां दे दिलां नूं पाक करदे ने। जे अजे भी दिल अंदर बरूद रखना ना जमातियां दे बारे, घर वालियां दे बारे, मां बाप दे बारे, सके रेम दे रिश्तेदारों दे बारे, अगर भी अपने दिल अंदर बरूद रखना ते अपने चेहरे ते मूड रखना, अरब दे बदुआं नालों बदतर जिंदगी गुजारना। जे माफ करना नहीं सीखिया तो कुछ नहीं सीखिया। रख अपना MA अपने कोल, BA अपने कोल, FA अपने कोल। कोई रब दा मुतालबा नहीं तेरे कोल मैट्रिक दा, मिडल दा, FA दा, BA दा। रब दा तेरे कोल मुतालबा है दरगुजरी दा, माफी दा। अल्लाह सानू माफ करने वाला बना दे।
تو جو تھی معاف کرنا ہے نا شیطان کے موڈیاں تے آ کے پتا شیطان نے کی کہنا ہے کیوں معاف پیا کرنا ہے لے کے کھانا ہے تھلے لگا ہے انہوں کہنا ہو میں تھلے لگا گل ختم ہو گئی تو ہی کسی معاف کرنا ہے نا نال ہی کسی نے چوچے نے بول کے پتا کی کہنا ہے اور تو چوڑیاں پائیاں نے کہنا ہو میں چوڑیاں پائیاں تو گل ختم ہو گئی میرے پیارے بھائیو پہلی گل کلوز کرا میں دوسری بھی شروع کرنی ہے اس موڈ نے سارے گھر نو بڑا نقصان دیتا جے ساری جماعت نو بڑا نقصان دیتا جے ساری مسجد نو بڑا نقصان دیتا جے اور سب نالوں زیادہ نقصان میں دیکھا لوگ 40 سال دی عمر اندر 70 سال دے بابے لگتے ہیں ہوکے بھرتے ہیں کیوں موڈ نے ستیا ناس کر دیتا ہے دماغی صلاحیتوں کا بھی ستیا ناس جگر کا بھی بیڑا گرک انسانی وجود واسطے جسم واسطے دل واسطے سب نالوں زیادہ خطرے دی گھنٹی ہے جڑا بندہ گل گل تے موڈ بناتا ہے اللہ پاک سانو رحم دل بنا دے آؤ حضرات دی وقار جڑی میں دوسری گل کرنی چاہنا فذکر ربک فی نفسک تضرعا وخیفا ودون الجہر من القول بالغدو والآصال ولا تکن من الغافلین دو کم کر لو ادھر ویکھیو دو کم کر لو وزیراں ورگی زندگی گزارو گے منسٹراں والی زندگی اور کسی نے تینوں غلط دسیا ویزا لبے گا سکون آئے گا ویزے اندر سکون نہیں ہے موڈی مزاج ختم کر میں ویکھیا یورپ اندر میں ویکھیا ترکی اندر میں کم و بیش پھر الحمدللہ جا رہے ہیں میں کم و بیش 16-17 ممالک اندر اللہ دی قسم ہے اکھاں نہ ویکھیا ہے موڈی مزاج باہر دے ملک جا کے بھی دیواراں 'چ ٹکراں ہی مار دے روندے پھرتے ہیں نہ دن سکون ہے نہ رات سکون ہے یا بڑا خطرناک روحانی مرضی شیطان دا بڑا خطرناک واری موڈ نفرت تیوڑ ولا تسعر خدک للناس دو کم کر لو ککھاں دی کلی چ بھی رہو گے دیہڑیاں بھی کرو گے مزدوریاں بھی کرو گے ایک تے خوش مزاج بن جاؤ دلوں محبت دینی سیکھو دلوں احترام کرنا سیکھو اچھا میں کئی بندیاں نوں ویکھیا وہ دلوں نہیں محبت کر دے مہمان نوازی بھی کرن گے احترام بھی دین گے خدمت بھی کرن گے پر دلوں نہیں کرن گے جنہوں احترام دیتا ہے نا جنہوں محبت دیتی ہے نا جی خدمت کیتی ہے نا وہ جی اٹھ کے گیا ہی ہے وہ دے خلاف بولنا شروع ہو جان گے مذاق اڑانا شروع ہو جان گے دلوں احترام دیا کر جی احترام لینا ہی دلوں محبت دیا کر جی محبت لینی ہوں اور یار گل سنو میں لفظ نہیں پیا ملتا امان تمہیں دسو کسی نے چارنا بھی کوئی کمال ہے کسی نے بیوقوف بنانا بھی ہر کسی کا مذاق اڑاتا رہنا ادھر کسی کے قد کا مذاق اڑانا ہے کسی کے علم کا مذاق اڑانا ہے کسی کی غربت کا مذاق اڑانا ہے دعا کرو اللہ سانو احترام انسانیت نصیب فرما دو کام کرے جے موڈ نہیں بہانا ماڑیاں نو تے بالکل موڈ نہیں موڈ بہانے تے شیطان نو بہایا کر شیطان نہ 24 گھنٹے دی لیک سلیک رکھنا انگلی لا کے بھاویں تینوں فیس بک تے گند وکھائے بھاویں تینوں یوٹیوب تے گند وکھائے بھاویں تیرے کو گانا کٹوائے بھاویں تیرے کو فیر کروائے شیطان نہ 24 گھنٹے دی لیک سلیک چل جے تو کہیں گا نا شیخ صاحب میں بڑا موڈی ہے موڈ کڈا کتنے تے شیطان نہ کڈیا کر وہ صبح نہیں اٹھن دینا صبح اٹھیا کر شیطان نو موڈ بہان دا طریقہ پتا کی ہے فجر دے ٹائم شیطان بندے نو اٹھن دینا اٹھیا کر انہوں موڈ بہایا کر جڑا بندہ دو کم کر لے موڈ نہ بخائے دل اندر غصہ برود نہ پالے ویو لوگو صبح دا ناشتہ تے کر دے ہو دوپہر دا کھانا تے کھاندے ہو شام دا کھانا بھی کھاندے ہو موڈ نہ بنایا جے دل اندر غصے نہ پالیا جے تے دوجا کام پتا کی کرنا ہے روحانی ناشتہ بھی کریا کرو روحانی لنچ بھی کریا کرو روحانی ڈنر بھی کریا کرو روحانی ناشتہ صبح دے اذکار روحانی لنچ شام دے اذکار روحانی ڈنر رات دے اذکار جڑا بندہ موڈ نہ بخائے صبح بھی روحانی ناشتہ کرے روحانی لنچ کرے روحانی ڈنر کرے اللہ فرماتے ہیں جنت جان تو پہلے اسی جنت دیاں خوشبوئاں عطا کر دینے ہیں چنے کھایا کر میں نہیں منع کردا لسی پیا کر میں نہیں منع کردا اوے پائے کھایا کر میں نہیں منع کردا مکھن رہ کے کھایا کر میں منع نہیں کردا اوے اس پنڈے وجود واسطے مکھن بھی کھانا ہے چنے بھی کھانا ہے کھروڑے بھی کھانا ہے نان بھی کھانا ہے جو لبدا ہے کھانا ہے یہ روح واسطے بھی کچھ کریا کر صبح اٹھدا ہی گانا کڈن لگ پینا ہے صبح اٹھدا ہی گانا کڈن لگ پینا ہے سارا دن ہی غیبتاں اندر گزار دینا ہے ویسے کوئی ہسن والی گل نہیں سی آپس کی گل اے جے جہالتاں یعنی انہاں بزرگاں نے سبحان اللہ اس گل تو کیا ہے کہ صبح اٹھ کے روحانی ناشتہ کرنا چاہیے کہ ڈی بدبختی ہو صبح اٹھے تو ہی ہس پے ہو سارے
اے اپنا مزاج بدلو. میں چیزاں ریکارڈ اس لیے کرانا خطیباں دے جھاکے کھل رہے جے, مسجداں ٹھیتر بندیاں جا رہی جے, کناں دی تلزز کلاں خدا دی قسمیں کناں دا نشہ اے تہاڈیاں دعائیاں اندر سیف ہوندیاں جے. اینا چیزاں نو مسجد اندر ہوا نہ دیا کرو. رب دا واسطہ دے کے کہنا, رب دا واسطہ دے کے کہنا مزاج بدل دو. روحانی ناشتہ صبح دے اذکار, روحانی لنچ اثر تو بعد شام دے اذکار, روحانی ڈنر رات دے اذکار. اور جی میں جیڑا بندہ ادھر سنو ناشتہ نہ کرے, دوپہر دا کھانا نہ کھاوے, شام دا کھانا, اے جٹکی گل تانوں سنانا, ایک مہینہ بندہ ناشتہ بھی نہ کرے, دوپہر دا کھانا بھی نہ کھاوے, شام دا کھانا بھی نہ کھاوے, سارے بولنا ہے انجی سمجھو سلفیہ جو بیٹھے ہو, تعلیمات چ بیٹھے ہو, دارالقرآن بیٹھے ہو, بول کے مینوں جواب دیو مہینے بعد زندہ رہے گا؟ سارے بولو کہ سچ چک چ رہے گا؟ مہینے بعد زندہ رہے گا؟ 15 دن بعد زندہ رہے گا؟ 15 دن بعد مردہ جڑا ناشتہ نہیں کرتا, دوپہر دا کھانا نہیں کھاندا, رات دا کھانا نہیں کھاندا, ختم, وجود ختم. اور جے 15 دن صبح دا ناشتہ نہ کریں, دوپہر دا کھانا نہ کھائیں, شام دا کھانا نہ کھائیں, دل ختم, جسم ختم. اور بھائی جسم دے نال نال تیری روح بھی ہے. جدو تو روحانی ناشتہ نہیں کرتا, روحانی لنچ نہیں کرتا, روحانی ڈنر نہیں کرتا, تیری روح مردہ, تیری روح بیکار. نبی پاک نے فرمایا مثل الذی یذکر ربہ والذی لا یذکر ربہ کمثل الحی والمیت. تو کی سمجھنا میں مہنگا پرفیوم لیا لینا لہذا میں بڑا سیٹل ہوں. پیغمبر نے فرمایا جڑا بندہ روحانی ناشتہ نہ کرے, روحانی لنچ نہ کرے, روحانی ڈنر نہ کرے, ذکر اذکار نہ کرے, رب دی یاد نہ کرے, پیغمبر فرماندے نے چلدی پھردی مردہ لاش. میں تمہیں ایک سچی گل دسنا, اج جڑے اسی گل گل تے مسیتے ہس پینے ہیں نا, گل سنو, گل گل تے گالاں کڈنے ہیں, گل گل تے موڈ بنانے ہیں, وہی وجہ سانو روحانی کینسر ہو گیا ہے. روحانی طور تے اسی ختم ہو گئے ہیں. میرے پیارے بھائیو موڈ تو بچو, روحانی صبح دے اذکار. ہن تسی اپنے بسترے تے جا کے لیٹنا ہے, سورۃ البقرہ دی آخری دو آیتاں پڑھ کے لیٹو. میں مسلم تانوں پڑھ کے سنانا. رسول پاک علیہ السلام نے فرمایا بندہ ناگا نہ کرے, رات میں سون لگا سورۃ البقرہ دی آخری دو آیتاں پڑھ کے سوندا رہے بلا ناگا. انہاں دو آیتاں دی برکت دے نال اللہ اس بندے دیاں ساریاں ضرورتاں آپ ہی پوریاں کر دیندا ہے. ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين. سنو میں مسلم کتاب الایمان پڑھ کے سنانا. نبی پاک فرماتے ہیں جدو بندہ آخری دو ایتاں پڑھدا ہے, ایتھے پہنچدا ہے ربنا ولا تحمل علینا اصرا کما حملته علی الذین من قبلنا. اللہ میرے تے او بھار نہ پائیں جڑے بھار پہلیاں قوماں تے پائے نے. ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به. اللہ میرے تے او بھار نہ پائیں جڑے بھار میں نہیں چک سکدا. دھیاں دا بھار نہ پائیں, غربتاں دا بھار نہ پائیں, بیماریاں دا بھار نہ پائیں. اللہ مزوری دا بھار نہ پائیں, محتاجی دا بھار نہ پائیں. سات والےو کھبیو سجیو آن والےو بڑے بڑے ببر شیر معذور ہو گئے, یہو جہے بھار پہ گئے کہ انہاں کول بھار نہیں جے چکے گئے. بڑیاں بڑیاں نوں دیوالیا ہو گیا, بڑے بڑے کھڈے لین لگ گئے. رات نوں سون لگا ہوندا اللہ میرے تے او بھار نہ پائیں جڑے بھار میں نہیں چک سکدا تے میں لبڑیا واں. واعف عنا واغفر لنا وارحمنا. میرے کرتوت نہ ویکھی, میرے تو درگزری کری, مینوں معاف کری, میرے تے رحم کری. میں مسلم کتاب الایمان چ پڑھیا جدوں بندہ دعاواں کردا ہے اللہ فرماندے نے قد فعلتو, جا میرے بندے تو مینوں جنج آکھیا میں تیرے رب نے اونجی کر دیتا. صحیح مسلم اندر میرے پیغمبر نے فرمایا سورۃ البقرہ دیاں آخری دو آیتاں نور نے نور. جیڑا بندہ سنتاں اندر پڑھے, نفلاں اندر پڑھے, تہجد اندر پڑھے, چلدا پھردا پڑھے, سائیکل چلاندا, موٹر سائیکل چلاندا, دفتر تے بیٹھا, اور تینوں کھبے سجے جام دی لوڑ نہیں, کسے بابے نوں ہاتھ وکھان دی لوڑ نہیں, کسے بازو تے تینوں تویز پاؤن دی لوڑ نہیں. نبی پاک فرماندے نے سورۃ البقرہ دیاں آخری دو آیتاں نور نے. جیڑا بندہ انہاں دو آیتاں نال سچا پیار پا لیندا ہے, انہاں آیتاں دی برکت نال اللہ دے گھر بار دے, کاروبار دے, بیماری دے, دکھاں دے سارے ہنیری مکا دیندا ہے. اور لوگوں موڈی مزاج بندہ برباد ہو گیا, تباہ ہو گیا موڈی مزاج بندہ.